کچی کچی نا جیہڑی میری گڈ مارننگ، اوہ نہیں صحیح۔ اچھا۔ اج میں ڈس ہارٹ ہاں۔ اوئے ہوئے۔ ڈس ہارٹ۔ موبائل دی وجہ توں؟ ہاں جی استاد۔ اوہ ہویا کی، ذرا واقعہ سنا۔ بوتل پیتی، سٹنگ بھاجی۔ کتھوں؟ ایہہ پان والی۔ اچی بول تھوڑا۔ ایہہ پان والی دکان۔ پان والی دکان تے توں گیا کلا گھروں؟ ہاں، نیم صبح صبح مطلب۔ کنے کو وجے؟ ایہہ 10:30۔ 10:30 وجے توں پان والے کول چلا گیا، اوتھوں سٹنگ پیتی؟ ہاں جی، اوتھے میں نکرے ذرا نیٹ بازی۔ اوکے۔ ہاں جی۔ موبائل تے؟ ہاں جی۔ ٹھیک اے۔ ادھا کو گھنٹہ۔ ٹھیک اے۔ اس توں بعد ذرا دکان والے نال گفتگو۔ اوکے۔ تے چلا گیا۔ فون اوتھے ہی۔ کتھے چلا گیا؟ مطلب میں چلا گیا گھر۔ فون کتھے؟ اوتھے ہی رہ گیا پھٹے تے۔ پھٹے تے بیٹھا سی؟ ہاں جی، پھٹے تے۔ نال کون کون بیٹھا سی؟ دو ہور کریکٹر سی تے اک نا سی مینوں مطلب بعد آ، مینوں نہیں سی پتا اوہ کون۔ تے جیہڑے دو سی اوہناں نوں توں جاندا سی؟ نہیں، اک اوہدے نال سی جیہڑا، اوہدا مینوں پتا سی ایتھے کر کے اوہدا مطلب۔ نہیں، جیہڑا واضح نہیں سیگا، اوہ گھروں بلاہر آیا سیگا؟ نہیں، اوہدا مینوں پتا نہیں سی کتھے رہندا، رہائش روش۔ اوکے۔ نواں سی۔ کنی کو دیر اوتھے بیٹھا؟ استاد جی، اوتھے میں بیٹھا تقریباً 50 کو منٹ۔ ٹھیک اے، گھنٹہ کو اوتھے بیٹھا۔ ہاں جی۔ یعنی گھنٹہ پورا کر لتا۔ تے گھنٹے بعد توں آ گیا گھر؟ گھر پہنچیا نہیں۔ اچھا۔ تے موبائل بھاجی۔ رستے چ پتا لگا موبائل ہے نہیں۔ ہاں جی۔ اچھا۔ تے اوتھے گیا، اوتھے۔ توں گیا واپس؟ ہاں جی، اوہ کریکٹر وی ہے نہیں۔ کریکٹر وی ہے نہیں تے موبائل وی ہے نہیں۔ ہاں جی۔ فیر؟ فیر استاد جی، اوہ جیہڑا میری ذرا نقشے چ سی نا، میں اوہدے ول گیا۔ گھر اوہدے؟ ہاں جی، اوہدے گھر۔ اچھا۔ اوہ کہندا، "بھائی توں نا گھنٹے کو بعد آ، میں اوہنوں پچھدے آں، باقی اوہ ہے نہیں ایدھر۔" میں کہیا، "یار، تہاڈے توں علاوہ ایتھے کوئی آیا ہے؟ گاہک وی نہیں آیا، میں پہنچ گیا واں، تسی گئے آ تے اک دو گاہک آئے، میں پہنچ گیا۔" استاد جی، اوتھے نا کیمرے وی نہیں سی لگے۔ اوئے، کیمرے دا نقصان۔ ہاں جی۔ ایہہ ہن اسی لوا کے دینے؟ اچھا، فیر؟ گھنٹے بعد میں گیا، استاد جی، اوہ کہندا، "2000 روپیہ لگنا وا جرمانہ۔" میں کہیا، "اوہ کاہدا؟ موبائل کی؟" کون کہندا؟ اوہ جیہڑا مطلب جیہدے نال میں پہلے گیا۔ اوہ کہندا 2000 روپیہ لگنا وا؟ ہاں جی، اوہ کہندا۔ اچھا۔ میں نہیں، میرے کول ہوندا بھراوا، تینوں اوداں ہی دے دینا، توں بھرا وا اپنا، آپاں کاہتوں ایداں کرنا ہے؟ تے جے کوئی ہور لے جاندا تے اوہ کہندا میرے تے نام لانا۔ اچھا، اوہنے کہیا کہ 2000 روپیہ لگنا، 2000 دے دے تے موبائل ہاں جی۔ تیرا مل جوگا۔ ہاں جی، توں غلطی کیتی اے۔ تیرے دوست سیگے؟ نہیں، اک سی، مطلب واقف سیگا اک، اوہ دوجا نہیں سی مینوں جاندا۔ استاد جی، میں 2000 دا انتظام کرن لگ پیا۔ اچھا، توں 2000 دا انتظام کرن لگ پیا؟ ہاں جی، میں اوہ 2000 دا انتظام کر کے گیا تے اوہ جنہاں میں گل کیتی سی، اوہ نہیں گھر۔ 2000 دا انتظام کتھوں کیتا توں؟ مطلب کسے کول استاد جی لینا ہی سی، اپنے کزن کول گیا۔ کزن دا نام کی آ؟ عرفان۔ ایدھر تسی میرے ول دیکھنا بس، میری اکھ چ اکھ پائی رکھنی، تسی میرے ول دیکھی جانا بس۔ اچھا۔ تے استاد جی، اوہ کزن نے دتے ہی نہیں۔ اوہ کہندا ایہہ مذاق کرن ڈیا۔ ہاں۔ بعد چ فیر اک ہور جگہ تے گیا، اوتھوں میں لے لئے۔ کریکٹر ول گیا، اوہ کہندے جی اودھر گیا، اوہدے ول۔ اوہدا ہن استاد جی مینوں پتا ہی نہیں سی۔ فیر میں گھنٹے کو بعد اوہدے ول گیا، کہندا، "بھائی، 2000 دے دے تے موبائل مل جوگا۔"